آمنہ دے لال جیاں کون ہوئے گا اس بے مثال جیاں کون ہوئے گا آمنہ دے لال جیاں کون ہوئے گا آمنہ دے لال جیاں کون ہوئے گا اس بے مثال جیاں کون ہوئے گا آمنہ دے لال جیاں کون ہوئے گا آمنہ دے لال جیاں کون ہوئے گا اس بے مثال جیاں کون ہوئے گا آمنہ دے لال جیاں کون ہوئے گا اور حجر و شجر جنو دے من سلامیاں حجر و شجر جنو دے من سلامیاں بھئی حجر و شجر جنو دے من سلامیاں نوری جسو سونے دیاں کرین غلامیاں نوری جسو سونے دیاں کرین غلامیاں نوری جسو سونے دیاں کرین غلامیاں اس با کمال دیاں کون ہوئے گا آمنہ دے لال دیاں کون ہوئے گا اس بے مثال دیاں کون ہوئے گا میں چاہوں گا اس نعت میں آپ میرے ساتھ دے کہ آمنہ دے لال دیاں کون ہوئے گا اس بے مثال دیاں کون ہوئے گا آمنہ دے لال دیاں کون ہوئے گا اور ہوندہ ہے حسین ویسے ہر نو نحال لوگوں ہوندہ ہے حسین ویسے ہر نو نحال لوگوں ساریاں تو اد سنا آمنہ دے لال لوگوں ہوندہ ہے حسین ویسے میں بڑی محبت سے پڑھ رہا ہوں حافظ صاحب ہمارے چودھری صاحب بڑے مہربان ہیں جو خود بھی پڑھ رہا ہوں بڑی محبت کے ساتھ پڑھ رہا ہوں رہیں نہ رہیں یہ باتیں یاد رہیں گی عرض کروں گا کہ ہوندہ ہے حسین ویسے ہر نو نحال لوگوں ہوندہ ہے حسین ویسے ہر نو نحال لوگوں ساریاں تو ود سونا آمنہ دے لال لوگوں ساریاں تو ود سونا آمنہ دے لال لوگوں آمنہ دے بال جیاں کون ہوئے گا اس بے مثال جیاں کون ہوئے گا آمنہ دے لال جیاں کون ہوئے گا آمنہ دے لال جیاں کون ہوئے گا اس بے مثال جیاں کون اور شاعری دی دنیا دا پیشوا حسان ہے حسن مصطفیٰ کی بات کہ شاعری دی دنیا دا پیشوا حسان ہے بھی شیر دی دنیا دا پیشوا حسان ہے او بھی جند حسن چلس دا حیران ہے او بھی جند حسن چلس دا حیران ہے او بھی جند حسن چلس دا حیران ہے ایسے خد و خال جیاں کون ہوئے گا آمنہ دے لال جیاں کون ہوئے گا اس بے مثال جیاں کون ہوئے گا اور شعر ہے بلند آواز سے کہیں سبحان اللہ کہ دلہا رسولت دلہن صدیقہ سبحان اللہ دلہا رسولت دلہن صدیقہ دلہا رسولت دلہا رسولت دلہن صدیقہ بیٹی صدیق دیتے آقا دی رفیقہ آیا بیٹی صدیق دیتے آقا دی رفیقہ بیٹی صدیق دیتے آقا دی رفیقہ گھرانے بے مثال جیاں کون ہوئے گا آمنہ دے لال جیاں کون ہوئے گا اس بے مثال جیاں کون ہوئے گا آمنہ دے لال جیاں سبحان اللہ سبحان اللہ بھی پڑھنا بھی ہے آمنہ دے لال جیاں کون ہوئے گا اس بے مثال جیاں کون ہوئے گا آمنہ دے لال جیاں کون ہوئے گا اور ارشد کتنا بلند عالی شان ہے ارشد کتنا بلند عالی شان ہے بے ارشد کتنا بلند عالی شان ہے کعبے اتے چڑھ جس دیتی ہے یزان ہاں جی کعبے اتے چڑھ جس دیتی
दिती है यज़ान काबे उते चढ़े जिस दिती है यज़ान हबशी बिलाल जियां कौन होगा गुजार दिया शेर आपने फिर आकर दोबारा आकर इस सफर को बिस्मिल्लाह करके मोहब्बत साथ दोबारा शुरू करेंगे उम्मीद करेंगे आप सुभान अल्लाह कहेंगे इंशाअल्लाह अगर साथ पढ़ेंगे आज करूंगा आधा शेर मैं पढ़ूंगा आधा आप पढ़ेंगे अरशद कितना बुलंद आलीशान काबे उते चढ़ जिस दिती है यज़ान काबे उते चढ़ हाय काबे उते चढ़ जिस दिती है यज़ान हबशी बिलाल जियां कौन होवेगा आमना दिलाल जियां कौन होवेगा उस भी मिसाल जियां कौन होवेगा ऐसे खुदखार जियां कौन होवेगा आमना दिलाल जियां कौन होवेगा उस भी मिसाल जियां कौन होवेगा आमना दे लाल जियां कौन होवेगा उस भी मिसाल जियां कौन होवेगा आमना दे लाल जियां कौन होवेगा उस भी मिसाल जियां कौन होवेगा।